لو جی، انسان جس ویلے دنیا توں جاندا ہے نا، اوس ویلے اوہدے جنازے تے اوہ لوک وی اکٹھے ہوئے ہوندے نیں جنہاں اوہنوں کدے زندگی چ پچھیا ہی نہیں۔ حالانکہ اپنے بھین بھراواں نوں، رشتے داراں نوں زندگی چ پچھنا چاہیدا ہے۔ اج کسے کول پیسے آ جان نا چار، اوہ ماڑے رشتے دار چھڈ دیندا۔ کی خیال ہے؟ انج ای گل ہے نا؟ تے اپنے ماڑے رشتے داراں نال تگڑے رشتے داراں نال بنا کے رکھنی چاہیدی ہے۔ تے جس ویلے اوہ ماڑا رشتے دار، ماڑا بندہ فوت ہوندا ہے نا، اوہدے جنازے تے سارے اکٹھے ہوئے ہوندے آں بئی آخری واری چلو اوہدا منہ ہی ویکھ لئیے۔ فیر اوس مرن والے دی کی پکار ہے؟ اوہ کہندا ہے کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ او لیراں پاٹیاں ویچ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج کفن سنوارن تے آ گئے نیں۔ پھڑی بانہہ وچ مصیبتاں دے قبر وچ اتارن تے آ گئے نیں۔ او جنہاں پھلاں نوں سہک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔